شبيل يا المال شبيل باش ديتا زهرا جايا يا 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 سبحان الله بين اوقاي شايف كنان دي ساتھ گزر گیا ہے غازی آتا ہے میرے کول نبے مال خیمے وعد ایلی کلیا زہر جائیا تو دریا ہویا او فوج دیا تیریا پھیرا تے پھر جائیا شبیر روک رات کیویں خیمے وعد يا حسين يا حسين شالا دنیا دے کس غم وچ نہ رو رومن والے لوکو اے تے گل کیتی بھرا جو میرے کول نہ بو خیمے والوان کلیاں رہ گئیاں او ڈریو یل اے تے المال گل کیتی اے گل اقبال بھرا اکبر دے باب کیتی غازی دے پاس دے کیا دل ہے دستور سوارا دا لاد کوچ دے وچ ہاتھ پا کے مینو داش غازی کیویں لٹھا سے کان پاسو کلا مکھرا کے آدم لکے دشاوا پل سر جھری گھوڑے کے لاد پاس دے اے ہن رومے جو تواڈے تے آتا ہے صدقے ہوویاں زہرا جائیں تواڈے تے راضی ہوویں آدل ہے دستور آتا کرنا سوارا دا لاند کوچ دے چن ہاتھ پا کے مینو داش غازی کیویں لٹھا سے پان بازو کلا موکرا کے آدم لکے دشالا پہلے سار چھرے گوے تو وقت پھس گئے پے لڑ ساری زندگی نوکر چھڑوائے علی تے پترو کے نوکر چھڑویندا نہیں ہے عباس تو تڑیا ویلے میں بھی ٹڑ وجنا ہے عباس میرے دل دی حسرت تیرا آخری وقت ایک واری میں پھرا ساتھ ہائے غازی آدم مولا پتری سالا دی محنت پوری زندگی میں ماں سبق پڑھائل اے سردار تو نوکر آج پھرا کیویں سدا یا گل منوانی یا ٹر دے ویلے مدینے دسیا میں ماں تو پوچھ لوا سیدا دیا کے کوئی رامل دیوا آدا ایتا تیرے دشمنیں کون رامنی ٹپے دی گیر نلو روز ای ساد چا پھرا ایتا کوئی نہیں رہ گیا غازی آدا کامے سیدا دا سنیا میری اممہ زہرہ غازی دا موچ لاز نکلا ہائے میرا غریب پھرا جنو شرم دی نہ رہے ہائے میرا پترا مویا پھرا ہائے میرا اللہ راشی پھرا داد فرسندس میرا غریب پھرا میرا پترا مویا پھرا نہ جگر میں مت رکھی کلا ہائے میرا پترا مویا پھرا ہائے میرا اللہ راشی پھرا یاروی دفعہ شکل لکل زمین حل گئے غازی آدم میں پھرا سلیلا زمین کیا حل دیئے سیدہ دا سر چلا کے آپ دیکھ غازو جتا ہے آلی اپال کھول آتو بھیر ساتھنے کا بہر لگی آسا غازو آتا ہے میری زلوب بی بی آتی این راگ دو آک میری شراب دی او میری پزار جلنے نالی بھیر دائیتا میں پیادا لکھا زین کی برکا آدم آلی آتا تک دلی اللہ شاہِ خاتون دو بھی بیچ خیمی آدھے
قیامت خیر زی علان ہے اللہ مانگے تبی بیادی میں کوئی نازمیں یا حسین او میں کوئی نازمیں خدا بر قیادی وہ ہر کوئی خدا بگرانے میرا لہ گیا جماعت میں منبر دے نیڑے ہو اسو اے سرکار وفا دا عالم اے شبیر عالم جا کے خیام والے پاس درے میں تے ایک سو بعد زیارت کرن دے راسو میں تے ایک سو تھوڑے حق سر سے آویں زندگی دا کیڑا پتہ شاید ہی آخری ہے تے دی شبیر عالم چایا خالی مشک چائی من والے لوگ علماء لکھ دین 84 بچا شہزاد جنہاں دے ہتھ اچ خالی جامن جڑے پانی دی بازار اچ کھڑے جدام بچیاں دی خالی مشک نگاہ پئی کچھ بچے آئے جڑے موقع تے مر گئے باقی بچیاں دی آوازاں دی ساکھ معاف کرے او منگ کوٹھیاں پاری اے یسرب دا سردار وال مل پڑے سبحان اللہ جڑا حسین دی دھی بیٹھ کیتا ہے اکھ تو پڑھ دے نا حسین دی دھی خیمے اچ کھڑ کے جدا علم آیا مشک آئی تے علم والا نہ آیا میری حسین چاچے دی لاش دے پاس دیکھیا دی کھڑی ایک واری خیمے چاچا ماتم دے پور سڈے سو ایک واری خیمے چاچا او ساڈا کوئی نہیں رب دے سوا چاچا رو رو کے کھڑیا تو پانی نہیں ملیا